اے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات دے اندر جتنے بھی لوگ بسن والے نے انہاں نو اے پیغام دے دے وہ جناب نوح علیہ السلام تے بیٹے دے درمیان جڑی بات چیت ہوئی ہے انہوں ذرا پڑھ کے سنا دے وہ نوح پیغمبر تے انہاں دے بیٹے دا واقعہ پڑھ کے سنا دے وہ باپ دے دل دے اندر اولاد دی محبت کس قدر اللہ نے کوٹ کوٹ کے بھر دیتی ہے پیاریو اگر اولاد نا فرمان ہوئے باپ دے دل اندر محبت تابیے اگر اولاد نیک ہوئے محبت تابیے کدی بھی باپ اپنی اولاد دے نال نفرت نہیں ہو کرتا باپ جیسا میوہ اللہ دی قسمیں جنہوں رب نے عطا کیتا ہے اج دنیا دا بادشاہ انسان ہے اج وقت دا امیر بندہ ہے جدی کنڈ دے اوپر او دے باپ دا ہاتھ ہے سفید والے والا والی داڑھی والے دا سر تے شفقت والا ہاتھ ہے کی فرمایا جدوں کشتی تیار کر لئیے رب دا عذاب آن لگائے پانی دیاں موجاں دا کیرا آن لگائے کشتی اندر باپ سوار ہو لگائے نوح پیغمبر کی فرماندے نے پتر والوے کے آئے پتر باپ دے نال نرازے پتر باپ دا نا فرمانے پتر وفاواں نہیں کرتا تابے داریاں نہیں کرتا باپ کی کہن لگائے کالا یا بنیا ارکب معنا اے میرے پتر اے میرے بیٹے اے میرے بیٹے آ جا میرے نال کشتی اندر سوار ہو جا ورنہ تباہ ہو جائے گا برباد ہو جائے گا رب دے عذاب دا انتظار نہ کر آ جا میرے نال سوار ہو جا اے نافرمان پتر اے بد زبان پتر اگوں بول کے کی آندا ہے اے میرے ابا جان کالا سآوی الى جبل یعصمنی من الماء اے ابا جان اے پانی منو کچھ نہیں کرے گا الى جبل میں پہاڑی دی اوڑ لے کے پہاڑی تے چڑھ جاواں گا اس پانی دے کولوں بچ جاواں گا لیکن میں تواڈے نال سوار کوئی نہیں ہونا انی گل کیتی ہے تے باپ دے کولوں ریا نہ گیا کیویں ریا جاندا کیونکہ پتر غرق ہوندا نظر آ رہا ہے پھر باپ بولیا باپ بول کے کی آندا ہے کالا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموت فکان من المغرقین اے پتر اج تینو کوئی نہیں بچا سکتا رب دے فیصلیاں دے کولوں آ جا ابو دی من لے باپ دی من لے اے نافرمان پتر پلا بول کے کی آندا ہے ابا میں بچ جاواں گا لیکن تیری گل میں کوئی نہیں مننے جدوں پتر نے جواب دے دیتا ہے تے آخر باپ سینا آخر باپ دا دل سینا تے آسمان والے رب دے نال کالا ملا لیاں رب نال کالا ملا کے باپ کی آندا ہے اللہ میرا پتر تے میری گل نہیں مندا اللہ آخر میرا پتر ہے میریاں اکھاں دے سامنے غرق ہوئے تے ایک باپ دے کولوں کیویں برداشت ہوئے گا اللہ سونیا میرا پتر مر رہا ہے اللہ میں تیرے اگے اپیل کرنا وا اللہ تیرے اگے گزارش کرنا وا رب دا جواب آیا اے نوح پیغمبر ہے تیرا پتر ہے لیکن تیرے اہل دے اندروں میں انہوں کٹ دیتا ہے تیرے خون دے اندروں پیدا ہون والا ورن بگر تیرے اہل دے اندروں کٹ دیتا ہے تیریاں نافرمانیاں کرن دی وجہ دے نال میرے نال اپنے پتر دے بارے گل نہ کریے اگر آج تو بعد اپنے پتر دے بارے گل کیتی تے میں تینوں نبیاں دی صف تے لڑی اندروں کٹ دیواں گا اے ویکھو یار توجہ کرنا میں جس مقصد واسطے واقعہ سنایا ہے ایک پوائنٹ دے اندروں بڑا پیارا ملے ہے باپ نے پتر واسطے اپنے رب دے کولوں چڑکاں کھا رہے آئے لیکن پریشان نہیں ہو رہا او تیرے باپ دے دل اندر تیرے بارے نوجوانہ اینی تڑپے اینی محبت ہے کہ طرح طرح دیاں لوگ گلا کر دینے چڑکاں مار دینے لیکن باپ سارا دل چڑکاں بھی کھاندا ہے لوگاں دیاں گالیاں بھی کھاندا ہے کدے واسطے میرا پتر پڑ جائے میرا
पुत्र जवानियां माने, मेरा पुत्र बिजनेसमैन बन जाए, मैं अज धुप्पां दे अंदर सड़ लवांगा, मैं अज गर्मियां ते सख्तियां बर्दाश्त कर लवांगा, कल नूं मेरा पुत्र इन्हां रावां ते ना आए, मजदूरियां ना करे, इन्हां रावां तो ना गुजरे। अल्लाह अल्लाह कुर्बान जावा। तवज्जो करना, एक बाप है ना फरमान पुत्र है, एक दूसरा बाप है, केड़ा बाप है पढ़िए सूरह यूसुफ, ए 12 या 11 पुत्र है ते 12 पुत्रां दे अंदरों एक पुत्र जरा इधर उधर होया है, नजरां तो ओझल होया है, जदों नजरां तो ओझल होया है, बाप रो रो के वब यज्जत आईनाहु मिनल हुज़न, बाप दे बाप बेटे दी जुदाई अंदर इन्ना रोए ने, इन्ना रोए ने, इन्ना रोए ने, रो रो के अखां दा पानी खुश्क हो गया है, अखां दा नूर चला गया है, पा बेटे दी जुदाई दे अंदर। एक दिन नौवां ते पुत्र इकट्ठे हो के की आंदे ने, ऐ अब्बा जान